بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم سب بھائی سب ویور خیریت نہ لوگو دے دوستو. آج ماشاء اللہ ایک تو ایک ود کے جانور آئی صاحب لے کے آئے نے سب دی تو ڈیٹیل بھی دس دینے دکھان دے بھی نہیں. جی شیر صاحب السلام علیکم. جی وعلیکم السلام بھائی صاحب. جناب تسی بیٹھ دکھا رہے ہو ماشاء اللہ. یہ دوسرا جانور تھوڑا دکھا رہا ہوں. جی دیکھو جی خوبصورتی ماشاء اللہ جی. اصل چیز ہے کوئی نقل نہیں صفت اللہ پاک دی کریے اور اللہ تعالی دے نبی دی کریے ماشاء اللہ. جانور جتنے گئے انہوں کوئی دودھ کا مان دا یا پینتی سیر تک کوئی بار نہیں جی کسی پونا تے دودھ لینا دودھ نصیب نہ دودھ پتر نصیب نہ لوں دے. جتنے ایک جانور ہے منہ چ چھگی ہے دوسرے صبح سونا سو جی جی ٹھیک تے ڈیمانڈ بھی دی چھوٹی جی ہے وہ ڈیمانڈ منگن نال تے 5 لاکھ دی جانور ہے ٹھیک تے چھوٹی جی ڈیمانڈ ہے 4 لاکھ روپے جی ٹھیک ٹھیک. جی شیٹ صاحب السلام علیکم. ماشاء اللہ جناب تسی ویڈ دکھا رہے ہو. جی ویڈ دکھا رہا ہوں. جی جی اصل کمپوٹر ویڈ ہے. جی جی چیز دیکھو صفت اللہ تعالی دے نبی دی کریے جی. جانور دی نہیں اچھی ہوندی جی جی. جتنے گئے جانور ماشاءاللہ جی ٹھیک ہو جناب. جتنے بہت خوبصورت ہے بہت جتنی دی صفت کریے تعریف کریے اچھے تو اچھے جانور جی ہے. کام ساری تے ویکھو ماشاءاللہ ماشاءاللہ بہت اصل ایک کمپوٹر چیز جی ٹھیک. اے جانور دے جناب لی اے دی ڈیمانڈ کرن لاکھ 6 لاکھ روپے والا جی جی تے ساڈی چھوٹی جی ڈیمانڈ اے دی اے دی 4.25 لاکھ روپے جی ٹھیک ہو جناب. جناب نے دوسرا صبح سنا ہے تقریباً ہفتہ کہنے بھی لے جانا ہے 8 ایک دیڑے 8 تو 10 بھی یہ لے سکتی ہے تے ماشاءاللہ صحیح سے کام کر رہے ہیں اور بہت زیادہ اگلے نصیب نے یہ اگو نصیب دی بات جی ٹھیک ہو گیا جی. چلنا نا جی سیٹ صاحب تسی ویڈ دکھا رہے ہو. جی ماشاءاللہ ویڈ دکھا رہا ہوں ماشاءاللہ. اے ہن تھون تیسرا جانور دکھا رہا ہوں جی ٹھیک ہو جناب. اس دے ماشاءاللہ اے دی خوبصورتی ویکھو اے اصل کمپوٹر تے جی دوسرا سوئے بھی سوندی چھگی مو چوے تقریباً ہفتہ تقریباً 10 ایک دیہاڑے کم سو کم اس بھی لے جانے تے صحیح تھے بننا ماشاءاللہ بہت اچھی ہے. جتنی تعریف کریے دی تعریف اللہ دی کریے جی یا اللہ دے نبی دی کریے جناب. دی فائنل معقول جی ڈیمانڈ چھوڑ دی فائنل دی ڈیمانڈ جی جانور ویکھو تے جانور دا 4.5 تو پونے 5 لاکھ دا جی جی تے صرف ساڈی ڈیمانڈ ہے 4 لاکھ جی ٹھیک ہو چھوٹی تو چھوٹی جی ٹھیک ہو. بہت شکریہ جی. السلام علیکم. جی وعلیکم السلام بھائی صاحب. جناب تسی ویڈ دکھا رہے ہو. جی ماشاءاللہ ویڈ ویکھو جی گوری سہیوال جرسن ہے جی جی وچے پوندی جی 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 جرسی سہیوال ہے جی جی ماشاءاللہ بہت خوبصورت ہے جی تے پہلا پیٹ انہوں نو پہلا وارا سونا جی ٹھیک ہو جی تے چوگی موہ چو جی ٹھیک ہو جی تے کم سو کم 5-6 دن 7 دن اے وی لے جاندی تے جس ویلے اللہ پاک دا حکم ہونا جی تے چھوٹی ڈیمانڈ جی ہن ڈیمانڈ تے جڑی اے نسل ہے 2-3 خونا چ جی جی ای دی ہونی چاہیے 2.5 لاکھ ساڈی چھوٹی جی ڈیمانڈ جی 2 لاکھ روپے جی ٹھیک جی ٹھیک ہو جی وعلیکم السلام بھائی صاحب. جناب تسی بیٹھ دکھا رہے بنتا پہلے ہی جی ٹھیک ادھا سوا جی ٹھیک دوسرے ادھر نہیں سوا بنتا جی ٹھیک تے ماشاءاللہ بہت خوبصورت ہو بہت اچھی تو اچھی تے دی چھوٹی جی ڈیمانڈ ہے جی 2,10,000 روپے جی ٹھیک تے جناب کنے دن لیندی سنے تے کم سو کم 8 تو 10 دن بھی لے وے جی ٹھیک اس ماشاءاللہ ایتھے بننا جڑا خون ہے نسل ہے ماشاءاللہ جی. بہت شکریہ جی. السلام علیکم.
جی شیخ صاحب السلام علیکم ماشاءاللہ وعلیکم السلام ائی صاحب ویر دیکھ جی اصل جر سنو جی جی ماشاءاللہ اے دا خون ویکھو صحیح اصل جر سن ماشاءاللہ جی ماشاءاللہ تے جتنی تعریف کریے صفت اللہ پاک دی کریے یا اللہ تعالی دے نبی دی کریے جی ٹھیک ہو جناب تے ماشاءاللہ اے 12 13 دن لے بھی جی ٹھیک ہو جی بہت سلو چنگے بننا بہت چنگیا یہ کسی بہت قسمت والے بندے لینی میں ماشاءاللہ یہ قسمت چوئی جی ٹھیک ہے یہ جڑے بہت اچھے تو اچھے کام کرنے جی جی ٹھیک جڑے تے خون ہیں جڑے تے خاندان ہیں ماشاءاللہ یہ ڈیمانڈ دی چھوٹی جی نے ڈیمانڈ منگن نال تے 2.5 لاکھ جی ٹھیک ہے 2 لاکھ 10 ہزار جی ٹھیک ہے جناب نے کتنا سوا سنا ہے اے نہ ہن دوسرا ماشاءاللہ جی ٹھیک جناب ساڈی لوکیشن ہے ضلع سرگودا سرگودا دا چھوٹا جا شہر ہے جناب جاوریاں جاوریاں دے نال ساڈا گاؤں ہے جناب حیات پر رابطہ نمبر ہے جناب حاجی محمد اسلم برائج 0341-692-3205 0399-6963-690 سب دوستوں بھائیوں بچوں کو گزارش ہے کہ ساڈا مویشی منڈی چینل ضرور لائک کریا کرو بہت شکریہ جی السلام علیکم چیٹی ہو گئی دو تر مجھے